کتنا ایسے اللہ پاک نے فرمایا قول سونا نے کو آت رہو لم تؤمنو تسا ایمان کنے کے نئے فرمایا ولا لم تؤمنو تسا ایمان کنے کے نئے کتو تو اسلام کا دعویٰ کی نہیں کھڑے ہوئے منافق بھی آنا تھا قالو اشہد انک لرسول اللہ اسا گواہی ہے جیسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے سچے رسول ہیں اللہ فرما اللہ نے فرمایا اللہ یشہد ان المنافقین لکاذبون اللہ انکار کو جاننا کھڑے اللہ گواہ ہے منافق کون مرے تھے منافق جھوٹ بولے تھے اللہ سے یہاں کیوں گواہی کا سچی پیدا کرے دال کا سچی پیدا کرے فرمایا آمنا بافواہہم ما لیس فی قلوبہم اے کتو کتو تعالیٰ کھڑے زبان دے نال تو بھی ادا کرے لیکن دل دے وچ ایمان کمی خاطر قرآن دا حدیث دا میرے نبی دے فرمان دا صحابہ کرام دی صحابہ کرام دے درس دا صحابہ دے اقوال دا صحابہ دے آثار دا سبق اے کہ تولے ایمان دی جا اگر کوئی ہے تو دل دے فرمایا وقلبہ مطمئن بالایمان فرمایا دل دے نال زبان دل دے نال تصدیق پر کرو اور زبان دے نال اقرار بھی کرو اللہ پاک نے ایمان دی مثال جڑاں پاڑا زمین جا بڑی کھڑا پکیا ہونے شاخا ٹہنیا لامڑیا کتے آسمان کی طرف چڑھا ہوا ہو صلی اللہ علیہ وسلم فی جمیع عباد لمبہی مجیع بہی ضرورتا
نہ تھیندے شرائط زیادہ ہیں جیں اللہ دی وحدانیت دا اقرار قیامت دے تے اقرار آمنت باللہ ایمان کیا ہے اللہ سیا ایمان کو کھول دے سی آمنت باللہ کما ہوا بسمائه وصفاته وقبلت جميع احکامه اقرار اللہ دے وجود دے ایمان کرنا کہ اللہ دے واحد احد لا شریک ہونے دے ایمان کرنا اللہ دے کو وی مننا تے فلاں بولی سے تیرے اونے جڑنا ہر شے دا ٹھیک چلدی ہے غیب تے پتہ لگ دے پر میں نہیں نہیں جیویں اللہ دے وجود کو مننے ایویں اللہ واحد احد لا شریک دی مننے عبادت دے علاوہ عبادت دا مستحق اللہ دے علاوہ کوئی نہیں اینو دے ایمان کرنا او ملائکہ ہی فرمایا میرے فرشتے ایمان کے نام کیا مطلب کوئی ایک آگے جا وہ من کرامت والی جبریل فإنہو نزلہو على قلبی کبھی اذن اللہ آکے مسائل کو منینا اللہ دے کو منینا تیری وحدانیت کو منینا الوہیت کو منینا ربوبیت کو منینا سارا کچھ منینا فرشتے منینا اسرائیل منینا میکائیل منینا اسرافیل منینا جنت دے منینا جہنم دے فرشتے منینا دریاویں دے منینا ہوائیں دے منینا سارے بنے نا جبریل کو بھی بنے نا کیوں کہ جبریل تو سارے بنے دے ہوتے عذاب چاہتے ہوتا اللہ نے فرمایا ایمان تو حد ہو باسو یہ خاطر سارے کو